زندگی سے پانی پیے بغیر رہا جا سکتا ہے، کھائے بغیر ممکن ہے، لیکن صحابہ کے بغیر جینا ممکن نہیں ہے، کیونکہ صحابہ وہ پل ہیں جو آقا سے ملاتے ہیں، صحابہ وہ موٹر وے ہیں جو آقا سے ملاتے ہیں۔ اس پہ پہرے داری دو گے، چوکی داری کرو گے، صحابہ کی بات کرنے لگے ہیں، کون کون بولے گا میرے ساتھ؟ انشاءاللہ حافظ صاحب، عرض ہے کہ نارا لا ہاتھ ملا اقرار ہو گیا، نارا لا ہاتھ ملا اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، نارا لا ہاتھ ملا اقرار ہو گیا۔ تیر عشق صحابہ دا پار ہو گیا، تیر عشق صحابہ دا پار ہو گیا، میں صحابہ دا اج تو شمار ہو گیا، بیڑا پار ہو گیا، نارا لا ہاتھ ملا اقرار ہو گیا، میں صحابہ دے یاراں دا یار ہو گیا، بیڑا پار صحابہ عشق نبی۔ سبحان اللہ، کس نے بتایا یہ؟ عشق صحابہ عشق نبی، گل اے مرشد تو سمجھیے، عشق صحابہ عشق نبی، گل اے مرشد تو سمجھیے۔ سبحان اللہ، سبحان اللہ، عدل صحابہ تے عدل صحابتی جس نو شکے، بندہ او بد نسلا بے نکے، عدل صحابتی جس نو شکے، بندہ او بد نسلا بے نکے، ہاں بے نکے، ایسے بندے نو کالا بخار ہو گیا، ایسے بندے نو کالا بخار ہو گیا، جو بیمارے مل کے آخو مردارے، بغض صحابہ کا جو بیمارے مل کے آخو مردارے، ہاں مردارے، نارے دو زخ پکا حق دار ہو گیا، نارے دو زخ پکا حق دار ہو گیا، میں صحابہ دے یار